پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارک کزنم دے ترزویم دے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ رئیس المفسرین پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا اور تکڑے اللہم فقہہ فی الدین وعلمہ التأویل خدای عبداللہ ابن عباس لپ دین کی پوہ ورکڑی او دا خوبونو دا تعبیر خدای خیستا علم ولا ورکڑی رئیس المفسرین او گرزیدہ پیغمبر علیہ السلام دعا دا وجنا لوی صاحب اغا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ متعلق رضی ویچ دے بکل چی یو صحابی للاڑ کورتا او حدیث مبارک با یترز دکاوا او حدیث مبارک با یتر حاصلاوا ویچ دروازے لبا یراغے عبداللہ ابن عباس با یا پا درشل باندے او پا دروازہ باندے باہر ناستو ور بے ارتن ڈباوا دستک بے نور کاوا او ویچ باہر بناستو علماء فرمائی ویچ داسم راغلی دی چکل کل بدے سخت گرمائی کی دیو صحابی دروازے تناستو زکا صحابی لبراغلاو اغن بی حدیث دکاو دا بدن بیا بالکل پا خلو کی لیت پیتو خو پا آگے درشل باندے بناستو دروازہ بے نٹکولا تردی پوری چے صحابی بخپلان دا پا آگے باندے رہو آتا چکل برہو آتا عبداللہ ابن عباس تا بیوکات فرمائی قربان تکلنا ناستے دا بدن دا خلو کی لیت پیت بدن دروازہ وہا ما تا آواز اکڑا تو خود نبی علیہ السلام دو قرآن فردی دا پیغمبر علیہ السلام پا اہل بیت کی دا سے تو لکڑی عبداللہ ابن عباس بجواب رکاوا اور تو بھی فرمائل اے صاحبہ ننز پتور دا عبداللہ ابن عباس نیم راغلائی ننز ستا دروازے لپتور دا شاگرد باندے راغلائی مرتا فرمائل او پا شاگرد باندے دا لازم نشخ پل استاز ادب احترامو کورتا فرمائل زا عبداللہ ابن عباس نیم راغلے زا ستا دروازے لتانا حدیث دا کوما ستانا حدیث حاصل ہوما زا پتور دا شاگرد باندے راغلے فرمائی او دا سی بایا بچائی بایا ولی دا سی نی چپلار مبارکی سمر لوی سڑای دے عباس رضی اللہ تعالیٰ عنہ خصائص کبرا کی امام جلال الدین سیوطی فرمائی پیغمبر علیہ السلام مبارک تر تپوسو کا نبی علیہ السلام سو عباس سے تریو پا عمر کے تر مشرو عمر پا لحاظ باندے عباس سے مشرو پیغمبر علیہ السلام نو چاچے دا سی پلاری خاما خطا سی بچے بئی پیغمبر علیہ السلام عباس سے فرمائی یا عباس یا عمی ایز ماتر مبارکہ تمشری کزم شرم پیغمبر علیہ السلام تپوس ترکا تاسو توائی مکہ عباس سے برطویلی وی قربان زم شرما دا سبی ادبی نوا حقیقت پا عمر لحاظ باندے مشورو و قربان شمد عباس مبارک پتا کے جواب باندے چھ نبی علیہ السلام تا فرمائی اور تا فرمائی قربان مشران تاسو یہ خالی اول زپ ادائی مرتا فرمائی سمرا خیستہ جواب دے یا رسول اللہ تاسو نسوک مشران دی مشران تاسو یہ صرف اول ستاسو نزا پیدا ہے بس دا اول زما پیدا کی دل یا رسول اللہ نور مشران تاسو یہ چاچے والد محترم دا سی بچائے بیا خام آخا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مبارک ہوندی بھی